دا سیدی حدیث شریف حال دا موجود وای دا سیدی حدیث شریف حال دا موجود وای سور لزالا میراجی وگنی سچی چوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وای دا سیدی حدیث شریف حال دا موجود وای سوک چه غنی مخنسی دادا جان دولت بولی بلچی امانت ورکڑے دی غنی مت بولی بل زکا گرنی تاوان دادا جان زلت بولی بل زکا گرنی تاوان دادا جان زلت بولی حق دا مسکینا نخری تیر ورطا فاقوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی زور لزالا میراجی وگنی سچ چوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی بلچی چوک تا دین تعلیم همیش پا اجرت کاوی نیتی وی تا جاو مال خائی پا جرعت کاوی مور ازار کردی وی تا خجی اطاعت کاوی مور ازار کردی وی تا خجی اطاعت کاوی بلچی چوک ازار گرفلار یارو دوست خوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی بلچی چوک ازار گرفلار یارو دوست خوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی سور لزالا میراجی وگنی سچ چوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی بل پو امانت کی چی تلخی یا نتو ناوی بل پو مسجدونو کی دا دنیا بحثو ناوی بل پو مسجدونو کی دا دنیا بحثو ناوی دم او دم امی کبی سروزو ناناچو ناوی دم او دم امی کبی سروزو ناناچو ناوی خجی چی ناجگری شی چوک ورطا چانوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی خجی چی ناجگری شی چوک ورطا چانوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی سور لزالا میراجی وگنی سچ چوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی بلچی وی فاسق سڑائی آغا وی سردار دا قوم بلچی وی زلیل ارزل آغا وی غم خوار دا قوم بلچی وی زلیل ارزل آغا وی غم خوار دا قوم نگوری حلال حرام دا غوائی لار دا قوم نگوری حلال حرام دا غوائی لار دا قوم سوک چکڑی دا چا عزاد شرنائی قطراوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی سور لسالا میراجی وگنی سچ چوائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی دا سیدی حدیث شریف حال دا موجود وائی بل پو دا سی وقت چیوی آخر دا دی امت بد پو اولا نوائی جان بولی فو صداقت
بل شراب خوری کبی بولی دا زان عزت بل شراب خوری کبی بولی دا زان عزت روایت دا دی حدیث ابو حرائی روائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی روایت دا دی حدیث ابو حرائی روائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی چور لس علامی راجی وگنی سچت سوائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی نو پا درغ وقتی با دا خدا عذاب ناشی یا بزلزل راشی یا بسر باد ناشی بلد کانو باران یا مسخا با شکل ناشی بلد کانو باران یا مسخا با شکل ناشی وی پر لپسی بدا صرف خوندی رات لوائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی وی پر لپسی بدا صرف خوندی رات لوائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی چور لس علامی راجی وگنی سچت سوائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی گوری مسلمانو نن مونچی چا عمل کبو هر چا چی کفار کبی هاگا مون اول کبو نور با دخبل دین احکام راشای مکمل کبو نور با دخبل دین احکام راشای مکمل کبو نور ناک برمانی مکڑای مسروری تیر خوایی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی نور نا برمانی مکڑای مسروری تیر خوایی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی چور لس علامی راجی وگنی سچت سوائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف حال دا موجود وائی دا سی دی حدیث شریف